ہلے لگے روگ محمد بخشا او ککھ نہیں چھڑ دے پلے اور کہنے درد ہوئے تے ہائے نکلے او کوئی رہندائی جارے کے آ سجنا دیاں گلاں کریے او منہ غیراں ول کر کے تے لے ہو یار لے ہو یار کہ لے ہو یار حوالے رب دے مسلمانوں سمٹ کر دین کے مرکز پہ آ جاؤ، ابھی قدرت کو تم سے خدمت اسلام لینا ہے۔ سبق پڑھ پھر صداقت کا، عدالت کا، شجاعت کا۔ سبق پڑھ پھر صداقت کا، عدالت کا، شجاعت کا، لیا جائے گا تم سے کام دنیا کی امامت کا۔ اور اب بلا تاخیر میں آپ کے سامنے دعوت خطاب دیتا ہوں عالم نبیل، فاضل جلیل، خطیب اہل سنت حضرت علامہ مولانا عبد الواحد صدیقی صاحب، جو کہ فیصل آباد سے تشریف لے کر آئے، دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں۔ ان کے خطاب کرنے سے پہلے نعرہ لگاؤ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ غوثیہ۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ بلغ العلا بکمالہ کشف دجا بجمالہ حسن جمیع خصالہ صلو علیہ وآلہ بلغ العلا بکمالہ۔ آوے ماں والی بھی او گھڑی پھر میں مدینے گلی گلی آوے ماں والی بھی او گھڑی پھر میں مدینے گلی گلی اوتھے ہووے ساڈے بھی حاضری ساڈے واسطے کوئی دعا کرے بلغ العلا بکمالہ کشف دجا بجمالہ حسن جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ۔ میں بروں سے لا
برا سہی مگر سے ہے میرا واسطہ، میں بروں سے لاکھ برا سہی مگر سے ہے میرا واسطہ، میری لاج رکھنا میرے خدا، میری لاج رکھنا میرے خدا، یہ تیرے حبیب کی بات ہے، بلغ العلا بکمال۔ الحي القيوم واتوب اليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا حبيب الله۔ جتنے احباب تشریف فرماؤ، اللہ تہاڈا میرا بینا اپنی پیاری بارگاہ وچ قبول فرمائے۔ بڑی عظیم المرتبت اور بڑی حسین محفل پاک اپنی منزل دی طرف روح رواں ہے۔ میں بالخصوص دعا کرساں ساڈے بزرگ پیر محمد صاحب، اللہ دے بچیاں دی حیاتی فرمائے، بالخصوص نظر بد تو محفوظ فرمائے۔ بھلے وہ بڑا بختاں والا بندہ ہے جنوں اولاد لوے خوشی ملے کہ تیرے پتر کم چنگا کیتا ہے۔ اس وقت اس ڈاڈے جے دور وچ، ورنہ اسی معاشرے پھرن والے بندے ہاں۔ میں پاکستان تو علاوہ کنٹریاں چ بھی حضور دے ذکر واسطے حاضر ہویا، 35 تو 40% میرے پروگرام محفلاں جڑیاں وہ بیرون ملکاں تو ہی لکھیاں جاندیاں، جویں ساڈے بچے حافظ عمران صاحب نے میرے کو ٹائم لیا۔ تو اس دور وچ پریکٹیکلی طور تے میں دس رہا کہ بڑے بختاں والے نے وہ چھور جنہاں نوں اللہ حضور دے محفل کران دی ہمت عطا فرمائی ہے۔ تو جتھے بھی نعت خوانی دا سلسلہ ہوئے نا، اتھے 80% لوگ جڑے وہ پہلے چلے جاندے ہیں۔ محفل پاک دا ٹائم جڑا خطیب دا ہوندا ہے، حالاں میرا خیال ہے کہ میں اج نعت خانہ نالوں بھی پہلے پہنچ گیا سا، لیکن ساڈی بدبختی کہہ لو یا ساڈی فطری طور تے ساڈے چ عادت بن چکی ہے کہ اسی عالم دین نو مولانا صاحب، میں تے خیر عالم نہ ہاں، میں تے عالماں دے جوڑے سیدھے کرن والا، ساڈی واری ادوں ہوندی ہے جدوں بالکل مجمع گھر جان والا ہوندا ہے یا کچھ آرام کرن واسطے بندے جان والے ہوندے نے، جدوں گل سنان دا ٹائم ہوندا ہے ادوں لوگ چلے جاندے نے۔ بہرحال اللہ پاک اس کاوش نو قبول فرمائے۔ ساڈی محفل دی بڑی عظیم روحانی شخصیت عاشق رسول گدائے در بطول حضرت ابو العباس علامہ غلام ربانی قادری رضوی صاحب، اور اس مدرسے نو محتمم اور اس مدرسے دی آن شان حضرت علامہ مولانا قاری حافظ محمد وسیم صاحب، میاں وقار صاحب اور دیگر حلقہ احباب، محترم جناب میاں محمد وارث چشتی صاحب اور دیگر حلقہ احباب، جتنے علماء کرام، جتنے حضور دے غلام میرے سمیت اسی نکمے جے بندے ہاں تے رب نے سانو اے عزت بخشی کہ اسی حضور دے ذکر واسطے حاضر ہاں۔ اللہ تعالیٰ دی خاص کرم نہیں، جتنی دیر بہنا ہے خلوص نیت نال بہنا ہے۔ میں زیادہ دیر حائل نہیں رہندا،
اور میری فطری طور تے عادت نہیں کہ میں گھنٹیاں لی جاواں گل اونی کہ جڑی ایتھوں سنے بندہ تے ایتھے بہ جائے سواد اس گل دا ہے ہن ایک واری خلوص نیت نال درود شریف پڑھو سب دی حاضری ہو جائے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ جڑے کوئی جوان ایتھے آ سکتے نے میرے نیڑے جڑے تسی کو آ سکتے ہو نیڑے جی شفقت کر لو تو ٹھیک ہے ٹل کوئی نہیں میرا زور کوئی نہیں ایتھے نیڑے آ جاؤ تو تہاڈی بڑی مہربانی ہے تسی بھی علامہ صاحب تسی اتنے سیٹ بیٹھے ہو جی چلو ٹھیک ہو گیا جڑے تسی تھوڑا جہا نیڑے آ سکتے ہو تو بڑی نوازش ہے تہاڈی ساڈا تے ہوندا ہے ہر ہفتے ہر جمعے والے دن ایک پیپر نواں ہوندا ہے جڑا خطیب ہے بندہ جن نے مقرر جڑا جمعہ پڑھانا ہے اساں تے پھر اپنی تقریر دی تیاری جڑی ہے اس حساب نال کیونکہ ساڈے نمازی وہی نے جنہاں نوں اسی جمعہ آ کے پڑھانا ہے تو میں جڑا سبق یاد کر کے آیا میں انشاءاللہ وہ دی تیاری کیتی تو تانوں میں سنانا ہے گلاں وہی جڑیاں جدی 30 سال عمر ہے انہیں 15 سال وہ گلاں سنیاں نے سرکار دے ذکر دیاں جدی 40 سال ہے انہیں کو 25 سال حضور دیاں گلاں ضرور سنیاں نے ایک مولانا صاحب آئے تے انہاں آکھیا بھئی اج میں تانوں نواں غازی عباس سناونا ہے تسی شاید علامہ صاحب سمجھ گئے ہو اج میں تانوں نواں غازی عباس سناونا ہے وہ بندہ جٹ جا بیٹھا ہو سکے اللہ دا واسطے وہی ران دے جڑا مولا علی دا پتر ہے آئی اگوں کو نواں نہ غازی کڈ ماری ہاں تے گلاں وہ جڑیاں سرکار دی اولاد دیاں حسن حسین پاک دیاں نبی دے نال ستیاں نبی دے یاراں دیاں مینوں اے درس دا نام سن کے نا ویکھ کے تے یقین جانو کلیجہ ٹھر گیا حق چار یار بہت بڑا نام ہے اس دور وچ نام رکھنا بھی بڑی بات ہے اللہ اجر دے الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ وازواجہ وبناتہ وذریتہ واولیاء ملتہ وعلماء اہل سنتہ واولی الصدق والصفاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّ لَهُ لَحَافِظُونَ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا حبیب اللہ اے دنیا دن چار دہاڑے اے دنیا دن چار دہاڑے تے یارو کیے تھوں لے جانا یار بنا لے تو کملی والا تے جے تو جنت جان اے دنیا اگلی حقیقت اے دنیا مسافر خانہ تے کوئی آوے کوئی جاوے کوئی نہیں جمعہ محمد بخشا جڑا پکے ڈیرے لا تے ماں مرے تے پیکے مک گئے تے ویر مرن کنڈ خالی ہوئے ماما باج محمد بخشا تے کون کرے رکھوا لی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم شفیع معظم تاجدار حل عطا شب اسرا دے دلہا جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکات تے عدیہ درود و سلام دے گجرے پیش کرنے تو بعد زیت شام علماء کرام ثنا خنان شیری لسان حضور دے تمام غلام مدرسہ حق چار یار چکوڑا شریف دے اندر تسی اور میں سب حاضر ہاں اللہ کریم میرے ویر بھائی محمد ناصر محمود صاحب بھائی محمد یاسر بھائی محمد رضوان محمد عرفان اور حافظ محمد عمران صاحب ان دی والدہ مرحومہ نو اس دا اجر عظیم ثواب عطا فرمائے اللہ مرحومہ دی قبر چ نبی دے نور دا چانن عطا فرمائے
اگر تواڈے اور میرے وچوں کوئی بندہ عشاء دی نماز پڑھ کے بیٹھا ہے، فجر دی پڑھ کے بیٹھا ہے تے انہیں اتحیات وچ 2 بار یہ دعا منگی ہے، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ بابا جی سادہ جہا مانا ہے، اللہ نے اپنے محبوب دی امت واسطے کڈے کرم کما چھڑے نے۔ فرمایا سنیا محبوبہ مینوں ابراہیم دی دعا بڑی پسند آئی ہے، میں تیری امت نو نماز وچ تحفے عطا کر دینی ہے۔ پھر ربنا اغفر لی، حافظ صاحب بھی نماز پڑھتے ہوں گے تے کہندے ہوں گے، دوجے بھرا کوئی پڑھتے ہوں گے تے کہندے ہوں گے ربنا اغفر لی، یا اللہ میری مغفرت فرما، ولوالدی میرے والدین دی مغفرت فرما، وللمؤمنین سارے مومنین دی مغفرت فرما، یوم یقوم الحساب یا اللہ حساب دے دیاڑے ثابت قدمی عطا فرما۔ 4 دعاواں منگن تو بعد سلام پھیرن دا حکم ہے۔ یہ دا مطلب ہے وے جدو مومن مر جائے او دے پیچھے دعاواں منگنیاں چاہیے نے، رب دا قرآن بھی ہے، مصطفیٰ دا فرمان بھی دس رہا ہے۔ اگلی حدیث پاک سماعت فرماؤ، میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، مل میت فی القبر الا کالغریق المتغوص۔ این مرن تو بعد اسی دب کے آنے ہیں بندے نو، حضور نے فرمایا نو بھولنا نہیں چشتی صاحب، مل میت فی القبر الا کالغریق المتغوص ینتظر دعوا، فرمایا مرنا تیری دعاواں دا انتظار پیا کردا ہے۔ ینتظر دعوا کے لفظ ہیں، اور مشکات المصابیح 8 جلداں کتاب موجود ہے، علماء پڑھے سارے انہوں نے پتہ اس چیز دا۔ حضور نے فرمایا ینتظر دعوا، مرنے والا تیری دعاؤں کا انتظار کرتا ہے۔ جب فرشتے ایسے میری طرف دیکھیں، جب فرشتے ایسے سونے کے تھال میں، چاندی کے تھال میں رکھ کر حافظ صاحب کی والدہ کی قبر پہ جائیں گے اور آواز دیں گے، یا صاحب القبر العمیق ھذا من اہلک، ڈوگی قبر والی اٹھ انشاءاللہ، مگر کسی دا کوئی ہوئے تیرے پتراں قرآن دا تحفہ گلے آئے، تیرے رشتہ داراں تیرے عزیزاں، من اب او ام او اخ او صدیق او کما قال، تیرے عزیزاں رشتہ داراں ماں پیو پینا پراواں بچیاں تیرے واسطے قرآن دا تحفہ گلے ہے۔ پھر حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پھر وہ میت اس تحفے کو لے کے پورے قبرستان میں دوڑتی ہے، دیکھو میرے بچوں نے، میرے عزیزوں نے میرے لیے قرآن کا تحفہ بھیجا ہے، حضور کی نعت کا تحفہ بھیجا ہے۔ کڈیاں برکتاں والا ہو بندہ جدے پیچھے کوئی دعاواں منگن والا ہوئے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان ہے، اذا فرغ من دفن المیت وقف علیہ وقال استغفروا لاخیکم وصلوا له التثبیت فانه الان یسأل۔ فرمایا مرن والے نو فرشتے جا کے آواز دیندے نے، لے تیریاں سجنا، تیریاں بچیاں، تیریاں عزیزاں، تیرے رشتہ داراں تیرے واسطے قرآن دا تحفہ گلے آئے، قبول تو کر لا، میرا رب پار فرما دے گا۔ یار کڈیاں بختانا ہو بندہ ہے جدے مگر کوئی قرآن پڑھنے والا ہوئے، جدے مگر کوئی نبی دی نعت پڑھنے والا ہوئے۔ آج ماں کڈیاں بختاں والی ہے جدیاں بچیاں نے میرے نبی پاک دی محفل سجائی ہوئی ہے، انج بچے قرآن پڑھ رہے ہیں، پوترے بھی دوترے بھی، پتر بھی قرآن پڑھ رہے ہیں، علماء بھی قرآن پڑھ رہے ہیں۔ فرشتے سونے دے تھال وچ رکھ کے قبر تے آواز دین گے، یا صاحب القبر العمیق ھذا من اہلک، گہری قبر والیے تیریاں پتراں قرآن دا تحفہ دیتا ہے، قبول تو کر لا، بیڑا میرا رب پار فرما دے گا۔ انشاءاللہ مگر کوئی دعا منگن والا ہوئے، انشاءاللہ پیچھے کوئی دعا دا تحفہ دیون والا ہوئے، آؤ میرے ویرون سنو جنہاں نے قرآن نال یاری لائی ہے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہے نا ضلع میاں آڑی ایک بزرگ گزرے حضرت سلطان زکریہ رحمت اللہ علیہ سید زادے سن، تے قرآن دی عظمت اچ مینوں اچانک اے واقعہ ان ذہن چایا، یہ جتھے قرآن پڑھیا جائے جڑا قرآن نال پیار کرے، میرا رب انہاں کتنا پیار کرتا ہے۔ او حضرت سید سلطان زکریہ رحمت اللہ علیہ، آپ دے بیٹیاں وچوں نہ ایک بچہ حافظ قرآن بن گیا، سید زادہ سید مراد وند رحمت اللہ علیہ۔ انہاں دی فطری عادت بن گئی، وہ قرآن پاک حفظ کرن تو بعد سینے نہ لا کے زبانی پڑھ دے رہندے سن، زبانی پڑھ دے رہندے۔ وقت گزریا، انہوں نے ایک تبلیغ دا سلسلہ شروع کیتا، وہ اپنے مقام دی چھت تے چڑھ کے آندے سن، ہے جنہ حسین ویکھنا اٹھ جاؤ، جنہ رب دا دیدار کرنا اٹھ جاؤ، جنہ کملی والے دے یاراں دا دیدار کرنا اٹھ جاؤ، جنہ نبی پاک دے عاشقاں دا دیدار کرنا اٹھ جاؤ۔ وہ گلیاں بھر جانیاں، بازار بھر جانا، محلے بھر جانے، اپنے گھروں بندیاں صفا مصلے لے کے انہیں گلیاں بھر جانیاں۔ وہ سید زادہ جدو فوت ہونے دے قریب آیا نا تے قرآن سینے تے ہی تے روح نکل گئی چشتی صاحب،
قرآن نال عشق ہو گیا نا، روح نکل گئی. ظاہر ہے جڑے کپڑیاں وچ تیرے ساہ نکلن او کپڑے بھی لینے. لا بندیا کہ امان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چاہ بندیا مسکین دی ہاں قرآن گواہ دیندی رب دا عرش ہلا بندیا. ہن قرآن پاک چکنا سی پھر غسل دینا سی. قرآن کھچ دینے تو کھچیا نہیں جاندا، ہاتھ چک دینے تو چکیا نہیں، یا ہاتھ چک دینے پھر نال لگ جاندا ہے. کوئی صاحب کشف حضرت ورگا آیا نہ کیا پیچھے ہٹوئے کہ زور دا کم نہیں عشق دا کم ہے. میں قرآن لے کے دینا کان وچ گل کیتی شاہ جی تواڈے نانے دی سنت ادا کرنی ہے، تھوڑی دیر امانت دے چھڈو. کان وچ گل ہوئی ہے، شاہراں دے دوویں ہاتھ سینے تو تھلے آ گئے. انہاں قرآن پاک چکیا. میں نہ ہونا ڈرپ میں رستے چ لوا کے آیا مغرب تو بعد جمعے دے وچ میری طبیعت بڑی علیل ہو گئی. میں آپ صاحب نے صرف جواب نہیں دے سکیا، 6 مہینے پہلے دا ٹائم نہ لیا ہے. میں جمعے دے وچ میری طبیعت بہت نساز ہو گئی، بہت نساز ہو گئی. تے میں ایک ٹرپ نے نال بھی دتی ہے تے ہونی بنولا میں رستے چ لایا. تے تساں میری طبیعت ال نہیں ویکھنا انشاءاللہ. میں حضور دا ذکر ایتھوں کرنا تے سرکار دا ذکر میں کر کے جاواں گا. تساں سبحان اللہ کہنا سر. جٹ زمیندار بندہ میں تے لاہور تقریر کرن گیا تو بچے لگے ٹولکیاں شولکیاں تے تو منڈے سارے جناب سر ماری جان تے آ جناب کملے ہوئے. وہ وچوں بجلی بند ہوئی، وہ چپ کر کے بہ رہے. میں کہ پتر لیاؤ مینوں دیو اے سٹیج مینوں دیو. میں کرسی تے بہ رہا. وہ جدوں 20 منٹ بعد بجلی ٹھیک ہو گئی. ہن مارن ارکاں میں 1 گھنٹہ 7 منٹ تقریر کر کے میں کھلاؤ بچوں تسی آ جاؤ تقریر بغیر سپیکر تو میں گھنٹہ ڈیڑھ جڑی تقریر ہو کر لینا ہونا. تے یہ مسئلے اللہ لو ہو جاندے وعدہ کرتا. مینوں دلی افسوس ہے کہ میری اج طبیعت جڑی ہے نساز ہے، لیکن میں انشاءاللہ حضور دا ذکر دل نال کرنا ہے. آوازاں دے محتاج نہیں، میرا رب آپ پہ قبول فرمائے گا. لو اشار اور نا جدوں منجی چکی نا تے قرآن پاک چکن لگے نہ چیتا. کوئی نہیں دا صاحب کشف بزرگ گیا انہاں کہ حضرت جی پیچھے ہٹو میں قرآن لے کے دینا. انہاں انج کر کے کان وچ گل کیتی ہے، دوویں ہاتھ سینے تو تھلے آ گئے. قرآن چکیا باری چ رکھیا، غسل دتا، کفن پہنایا، جنازے دا ٹائم ہویا. منجی چکن لگے تے منجی چیوے کوئی نہ. بڑا ٹیل مارے، کو 4 بندے سراندی، کو 4 پواندی، کچھ اگے کو پیچھے. منجی نہ چکی جائے. یہ بابے پھر آئے نہ کیا کی گل. انہاں کہ منجی نہیں چکی جا رہی. انہاں کہ منجی دا دارو میرے کول ہے، پیچھے ہٹو. انہاں باری چ قرآن پاک چکیا، چک کے سینے دا کفن تو بند کھولیا، کھول کے آنج سینے دے اوتے قرآن رکھیا. یا اوتے بند ماریا منجی چاہی تے پھلا وانگو منجی چی گئی. دور دی گل نہیں ہے، اے میاں علی دی میں گل کر رہا. مرکزی قبرستان ہے چشتی صاحب، بڑا بڑا قبرستان ہے شہر دا. میں اوتھے زیارت کر کے آیا. میں اس قبرستان وچ گیا، میں ویکھیا جدوں سیدزادے دی 4 پئی چک لئی منجی چاہی تے پھر پھلا وانگو چی گئی. میاں صاحب فرماندے نے اے قرآن او نورانی شیشہ تے حقدارا وکھاوے جیڑا پڑھ کے اس تے عمل کماوے او سدھا جنت جا آوے. او جیڑا پڑھ کے اس تے عمل کماوے یارو سدھا جنت جا آوے. لہذا میں چکوڑے آلیاں نو مبارکباد پیش کرنا وا جنہ مدرسہ حق 4 یار بنایا ہویا ہے. جتنے بچے قرآن پاک اتنے پڑھن لگے، اس مدرسے نو چلان والے، اس مدرسے نو معاون بننے والے سب دیاں قبراں دے اندر اللہ دا فیضان جاری کرے گا. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے خیرکم من تعلم القرآن وعلمہ. میری امت سب نالوں بہترین انسان ہوئے جڑا قرآن پڑھے تے قرآن پڑھاوے. کسے نو میرے نبی نے بڑے بڑے امیر نو سند نہیں دیتی، سونے دے مالک نو سند نہیں دیتی، زمیندار نو سند نہیں دیتی، کسے چودھری تے جگیردار نو سند میرے نبی نے نہیں دیتی. میرے کریم نبی نے سند نو دیتی ہے جڑا قرآن پڑھ رہا تے قرآن پڑھا رہا ہے. جتھے قرآن پڑھیا جا رہا ہوئے اللہ جاندا ہے عرشاں تو لے کے فرشاں تک اللہ دے ملائکہ میرے نبی پاک دی حدیث میں گناہگار اکھاں نال پڑھی ہے. جتھے کوئی بچہ قرآن پڑھنے والا ہوئے میرے نبی پاک نے فرمایا 70 فرشتے اس تھان دی حفاظت بھی کر دینے، پڑھنے والے واسطے مغفرت دی دعا بھی کر دینے. کڈیاں بختانہ بندہ ہے جدے مگر کوئی قرآن پڑھنے والا ہوئے
جدے پیچھے کملی والے دی کوئی نعت پڑھن والا ہوے اج میرے ویر حافظ ہوراں دی اما جان دنیا تو ٹر گئی او دے بچیاں نے قرآن پاک دی محفل سجائی ہوئی ہے میرے نبی دے ذکر دی محفل سجی ہوئی ہے فرشتے بھی قرآن سن رہے ہیں تساں بھی قرآن سن رہے ہو فرشتے قبر تے جا کے آواز دین گے یا صاحب القبر العمیق ھذا میرا خالق اٹھ ڈوگی قبر والی یہ تیرے بچیاں تیرے واسطے قرآن دا تحفہ گلے آئے نبی دی نعت دا تحفہ گلے آئے شالا مگر کسے دا کوئی ہوئے پر اللہ جاندہ گل کرنی پہ گئی ہے جدو پتر پردیساں وچوں اگے وطن واپس آن اگے بچھڑی ماں نظر نہ آوے گھر کھان نو آوندا ہے گھر ویلا ہو جاندا ہے میاں صاحب فرماندے نے پیو مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا تے کون کرے رکھوا آلی آؤ میرے ویرو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک سماعت فرماؤ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں سفید رنگ دا گھوڑا میرے نبی جی دے تے تشریف فرمانے بخاری شریف دی حدیث میرے کریم نبی چل دے جا رہے ہیں سواری تے بیٹھے اچانک گھوڑا ڈرے آئے میرے کریم نبی دے صحابہ نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاڈی سواری ڈری کیوں ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مر النبی صلی اللہ علیہ وسلم بقبرین فقال انہما لا يعذبان وما يعذبان فی کبیر اما احدہما فکان لا یستتر من البول اما الاخر فکان یمشی بالنمیمہ فرمایا میرے غلاموں میری سواری اس واسطے ڈری ہے دو قبر آلیاں نو عذاب ہو رہے ہیں میری سواری عذاب ویکھ کے ڈر گئی ہے جس سواری تے میرا کملی والا بیٹھا ہے اللہ انہوں اتنا علم دے چھڑ دے خود کملی والے دے علم دا کی عالم ہوئے گا صحابہ پوچھیا یا رسول اللہ کس وجہ نال عذاب ہو رہا ہے میرے نبی پاک نے علامہ صاحب نہیں فرمایا مینوں نہیں پتا کیوں ہو رہا ہے بلکہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اما احدہما فکان لا یستتر من البول اما الاخر فکان یمشی بالنمیمہ میرے نبی نے دونوں دے عذاب ہون دی کیفیت دسی فرمایا ایک چگلیاں کردا گا دوجا پیشاب دے چھٹیاں تو احتیاط نہ کردا جس نبی نے عذاب ہوندیاں دا عالم ویکھ لیا ہے او نبی چکوڑے چ رہن والے نبی دے غلاماں دا سلام بھی سن سکدا ہے سلام دا جواب بھی دے سکدا ہے پھر میرا دل کردا سارے مل کے ایک واری کریم نبی دی بارگاہ وچ سارے سلام استغاثہ پیش کریے تے اے آکھیے صدا و صدا رب تیرا دوارا یا رسول اللہ جتھے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اما غدوہما فکان لا یستتر من البول اما الاخر فکان یمشی بالنمیمہ فرمایا اے ایک سامنے قبر والا اے چگلیاں کردا ہا آپس وچ مسلماناں نو لڑا دیندا ہا اس واسطے قبر وچ عذاب ہو رہا ہے اما غدوہما فکان لا یستتر من البول دوسرا پیشاب دے چھٹیاں تے احتیاط نہیں سی کردا اس دوویں حدیث تے جو ساڈے پائے جاندے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں بھی تسی پیشاب کرو نا ادو نرم جگہ تے کرو تاکہ تہاڈیاں چھٹاں اڈ کے اوتے نہ پینے دی وجہ دے نال قبر وچ عذاب ہوندا ہے پیشاب دے چھٹے وجود تے پیندے ہون تے پھر بن نمیمہ جڑا چگلیاں چکدا ہے ایک بھرا نو دوجے نال لڑان والا حضور نے فرمایا اس کو قیامت کے دن اس کی چہرہ بگاڑ کر لوگوں کے سامنے پیش کیا جائے گا جو دو مسلمانوں کو آپس میں لڑا دیتا ہے دوسری حدیث کا مفہوم یہ ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو دو ٹوٹے ہوئے دلوں کو جوڑ دیتا ہے اللہ تعالیٰ اس کی قبر میں بھی نور عطا فرماتا ہے دنیا میں بھی اسے نور عطا کر دیتا ہے
جڑا مسلماناں ٹٹیاں نو جوڑ دے وے۔ آؤ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا عاشق طفیل دوسی پنڈ دا نمبردار قبیلہ دوست مکہ شریف تو 142 کلومیٹر دے فاصلے تے تقریباً پنڈ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے چ انہوں دسیا گیا کہ مکے دے اندر کسی نے اعلان نبوت کیتا ہے، محمد بن عبداللہ دا نام ہے، بنو ہاشم خاندان دا چشم و چراغ ہے، تے سرداری بھی انہاں کولے کہ انہوں من لئیے۔ اس طفیل دوستی نے آکھیا اجے میں پتہ کوئی نہیں کیتا، اجے مینوں پتہ کوئی نہیں، او دی میں تسلی کر لواں پھر تانوں میں دساں گا بھئی او دا اعلان مننا چاہیے کہ نہیں۔ اصولی طور تے بھی حکم نہیں، بندے دا پتہ کر لو، کنفرم کر لو۔ اگر کوئی بندہ کسی دے بارے جھوٹ بولے یا سچ بولے تو دی تصدیق کر کے پھر فیصلہ دے، او دے گواہ پتہ کرو۔ جدو طفیل دوستی نمبردار نو پتہ چلیا، انہیں گدے دی سواری سی او دے کول، انہیں قصد کیتا مکہ شریف داخل ہویا۔ جدو حرم شریف وچ داخل ہون لگا، توجہ میرے رکھنی، جدو حرم شریف وچ آپ جی داخل ہون لگا نا تے سامنے ابو جہل آیا، اس پاس عتبہ آیا، شیبہ آیا، امیہ بن خلف، مکے دے چودراواں ساریاں۔ انہیں کیا بندہ نمبردار ہے تے فلانے پنڈ دا نمبردار ہے، جاننے بھی ہیں، انہوں ڈکو حرم شریف وچ جانا ہے تے بڑی توجہ نال دھیان نال اپنا کم کر کے واپس آئے۔ انہوں نے انہوں کناں استے روں دتی، اے کناں چ پا، اکھاں سے پٹی دیتی، پٹی بند۔ انہیں کہ یار کیوں کر رہے؟ انہیں کیا اندر ایک بندہ ہے ساڈا ہی رشتہ دار ہے، ان دے اتے جدی نظر پہ جائے او دا ہی ہو جاندا ہے، او دے تو بچن واسطے، او دی آواز تو بچن واسطے، او دی نظر تو بچن واسطے اے تینوں اسی کلیہ دے رہے ہیں کہ تاکہ بچیا رہے۔ تو فیل دوسی عبرانی زبان دا شاعر سی، عربی زبان دا شاعر سی۔ انہیں کیا میں سیانا بندہ، میں پریشان نہ کرو، اگر وہ سچا ہویا تو میں ٹھیلے بھی نہیں لانی، تہاڈی میں نہیں مننی، اگر میں پسند نہ آئے تو میں واپس آ جاؤں گا۔ انہیں کہا نہیں تو ایک کام کر لا۔ انہیں وقتی طور تے گل من لئی۔ جدو حرم شریف اگلے جملے بڑے پیارے ہیں، جی میں آپ صاحب اندر داخل ہوئے نا حرم شریف حتیم کعبہ دے نال سونے کملی والے ٹیک لائی ہوئی، ایک کری کہہ لو سبحان اللہ یاد۔ اے ہاں حضور صلی اللہ علیہ وسلم بیٹھے پھر ودوہا دا چہرہ واللیل دیاں زلف یاسین دے سرے ہیں جو طفیل دوستی دی پہلی نظر ہی پئی نا، اجے پوچھیا نہیں، تعارف نہیں لیا، دسیا نہیں، آندا اللہ سونیا جنوں ملن آیا شاءاللہ ہی ہوئی ہوئے، جنوں ملن آیا جنوں لبن آیا شاءاللہ اے ہی ہستی ہوئے۔ اللہ اکبر کبیرہ طفیل دوستی کملی والے دے کولا کے بہ رہا، جویں کملی والے دا چہرہ ویکھیا ہے ویندیاں نال کملی والے دے قدم پھڑ لے، چپ کر کے بہ رہا دا کدی بولے گا رس گھولیا، میں بول دیاں سونا کڈا کو سونا بولدا، چہرہ ویکھیا مطمئن ہو گیا وا۔ چکوڑا شریف وچ وسنا لیو میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر سننا لیو۔ اس بندے تو فیل دوسی نے چپ کر کے نبی پاک دا چہرہ ویکھنا شروع کر دیتا۔ تھوڑی دیر گزری ہے میرے کریم نبی اٹھے نے، اٹھ کے میرے کریم نبی سورہ یاسین دی تلاوت فرمائی، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤہم فہم غافلون۔ پھر میرے کریم نبی پڑھیا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا۔ پھر میرے کریم نبی پڑھیا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ پھر میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے پڑھیا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ جویں کملی والے نے سورہ اخلاص پڑھی ہے تو فیل دوستی قدمہ تے ڈگ گیا، نالے کملی والے دے چہرے وال ویندا ہے، نالے قدم چوم کے آندا ہے اے تن میرا ہو جے چشمہ ہوئے تے میں مرشد ویکھ لا رجا ہو اتنا ڈٹھیا ہو میلو صبر نہ آوے تے میں ہور کتے وال بھجا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قدمہ تے ڈگ گیا۔
عرض کردہ سونیا مینوں اپنا کلمہ عطا کر دے. اجے انہیں تعارف نہیں لیا, اپنا آپ نہیں دسیا. میرے کریم نبی فرمایا طفیل پاک ہویا یا کوئی نہ؟ آدھا کملی والے تیرا چہرہ ویندیاں پتہ چل گیا ہے, ہن تے ہی دل کردا ہے میں تنوار دیواں, میں منوار دیواں, مدینے دے چل تو میں جندوار دیواں, میں تنوار دیواں, میں منوار دیواں, مدینے دے چل تو میں جندوار دیواں. تو فیل دوستی میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لیا. کلمہ پڑھ کے میرے نبی کریم دے نال نال چلدا جا رہا ہے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کھجوراں دا تحفہ دیتا, نال میرے کریم نبی نے اجوا کھجور دا تحفہ دے کے نال عنبر خوشبو دا تحفہ دیتا. تو فیل پنڈ ٹر گیا. میں بڑا شارٹ کر کے عرض کراں جنہاں نے قرآن پڑھیا سنیا اس کملی والے کھڑو ہوئے, جنہاں تے کملی والے دی کرم نوازی ہو جائے. یا تو فیل پنڈ بڑے آئے, پنڈ والے کٹھے ہو کے پوچھتے نے طفیل سنا جی دے بھیجیا کی بنیا؟ آندا رب کعبہ دی قسم مار آئی تو شیئن احسن من رسول اللہ. وہ سونے محمد جی رب نے گھور بنایا ہی کوئی نہیں ہے, ایڈا سونا رب نے گھور کائنات جو سونا کھلیا ہی کوئی نہیں. انہاں کہا طفیل کوئی نشانی دس. انہیں کہا نشانی یہ ہے لوکاں تے دھوپ رہی ہے, محمد تے رب نے بدنا دی چھاں کیتی رکھی ہے. فرمایا انہیں کیا رائی تو غمامتن تذلغو وَإِذَا وَقَفَ وَقَفَتْ وَإِذَا سَارَ سَارَتْ لا يَمُرُّ عَلَى شَجَرٍ وَلَا خَجَرٍ. فرمایا جتے سونا چلدا رہا ہے اتے بدلی چھاں کر کے کھلوتی رہی ہے, جدوں سونا رکدا رہا وَإِذَا وَقَفَ وَقَفَتْ جتے سونا رکدا رہا ہے اتے بدلی بھی چھاں کر کے رکدی رہی ہے. وَإِذَا سَارَ سَارَتْ لَا يَمُرُّ عَلَى شَجَرٍ وَلَا خَجَرٍ. سونا جتے پتھراں تے پیر رکھدا گا پتھر بھی موم ہو جاندے آئے. جڑیاں جھاڑیاں کولوں گزردا گا وہ جھاڑیاں بھی جھک کے سونے تے سلام کردیاں رہیاں نے. جڑیاں شجراں کولوں پتھراں دے ٹکڑیاں کولوں گزردا گا ہر ایک وچوں اے آواز آ رہی ہے صدا وصدا رب تیرا دوارا یا. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بارے طفیل دوستی پنڈ والے نو سارے نو آ کے دس رہا ہے آمینہ دا لال بم سونا ہے. ایڈا رب نے کائنہ مارا ہی تو شیئن احسن من رسول اللہ صلی اللہ علیہ وسلم. انہوں نے پوچھا آدھی نشانی اور کوئی داس ہو سکیا رائی تو غمامتن تذلغو وَإِذَا وَقَفَ وَقَفَتْ وَإِذَا سَارَ سَارَتْ لَا يَمُرُّ عَلَى شَجَرٍ وَلَا حَجَرٍ. فرمایا جتے اسد رہے ہیں اتے دھوپ رہی ہے, جتے سونا محمد کھلوندا رہے اتے بدلا چھاں کیتی رکھی ہے. وَإِذَا سَارَ سَارَتْ لَا يَمُرُّ عَلَى شَجَرٍ وَلَا حَجَرٍ. وہ پتھراں نوکاں یا پتھراں تے پیر رکھدا تے پتھر موم ہو جاندے آئے. وَإِذَا سَارَ سَارَتْ لَا يَمُرُّ عَلَى شَجَرٍ وَلَا حَجَرٍ. وہ جڑیاں درختاں کولوں جڑیاں پتھراں دے ٹکڑیاں کولوں چلدا ہا محمد تے او بھی سلام کردے رہندے آئے. انہاں کہا تو فیل انہاں سی جائیے تو سانو پتہ کیویں لگے گا. انہاں کہ اگر رات دا وقت ہوئے کہ حرم شریف جاؤ تو پتہ کرنا ہوئے سارے نو پوچھن دی لوڑ ہی کوئی نہیں, محمد دا چہرہ جگمگ چنوراں چمکدا ہوئے گا. او دے ورگا رب نے ہور بنایا ہی کوئی نہیں. حضرات میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں شاناں او صاف اللہ پاک فرماندا ہے انا نحن نزلنا الذکر و انا له لحافظون. اللہ پاک فرما رہے بے شک ہم نے قرآن کو نازل کیا ہے, ہم ہی اس کی حفاظت کرنے والے ہیں. اور جس قوم نے ساری عمر یہی پکا کے رکھا ہو کہ یہ قرآن اصل نہیں ہے, 40 سپارے والا قرآن اصل ہے, تو پھر اس بات کی بھی نفی ہوتی ہے ذالک الکتاب لا ریب فیہ. اللہ فرماتا ہے کہ ہم نے اس کتاب میں, یہ وہ کتاب ہے جس میں کوئی شک نہیں ہے, ہدی للمتقین, متقی اور پرہیزگاروں کے لیے ہدایت ہے. حضرات سنیوں مبارک ہوئے اللہ تعالیٰ تو حق چار یار دا بھی غلام بنایا ہے, پنج تن پاک دا غلام بنایا ہے. اسا اس سے قرآن نو منیا ہے. یہ کوئی قوم ساڈے وچ موجود ہے جڑی اس قرآن نو اصل نہیں مان رہی. کہہ رہی کہ 40 سپارے والا قرآن ہے اصل جو امام مہدی غار سے لے کے آئے گا.
اگر یہ کتاب سچی نہیں ہے جو ہم پڑھ رہے ہیں تو پھر 10-12 سال کے بچے کے سینے میں یہ قرآن نازل کیسے ہو جاتا ہے، اس کا نزول کیسے ہو جاتا ہے؟ یہ قرآن سچا ہے، اس کے علاوہ دنیا میں اور کوئی کتاب اتنی سچی نہیں ہے جتنی یہ کتاب سچی ہے۔ آؤ میں آپ کو ایک بڑے عظیم عاشق رسول جو دنیا میں بڑے معروف ہوئے ہیں، پیر محمد کرم شاہ صاحب الازہری، ان کی کتاب ضیاء النبی شریف، اس کی پہلی جلد صفحہ نمبر 502 سے لے کر 511 تک انہوں نے بڑی صاف حضرت عیسیٰ علیہ السلام کی کتابوں کے حوالے پیش کیے ہیں۔ اور ایک میری شاہدگاری میں کتاب موجود ہو، البرہان فی خصائص حبیب الرحمن چشتی صاحب، بڑی پڑھنے والی کتاب ہے، جو نئی لائبریری تے لیا کے رکھو، 7 زباناں چ میرے کملی والے دے اس بندے شان لکھی ہے پر کمال کر چھڑی، بہت حضرت جی بہت پیاری کتاب البرہان فی خصائص حبیب الرحمن۔ ابو بشیر طاہر صاحب نے سکول ٹیچر سن تے درس نظامی دے فارغ سن تے بہت سچے عاشق رسول سن، انہاں پھر عشق رسول ڈب کے کتاب لکھی۔ بس آخری گلاں میں آ رہا پھر میں ڈولی پڑھن لگا، بڑی توجہ کرنی ہے۔ انہاں بھی اس عبارت نو نوٹ کیتا ہے، تقریباً 7 زباناں چوں حضور صلی اللہ علیہ وسلم دی شان لکھی ہے۔ حضور دے نالین شریف دے نال لگن والی مٹی تو لے کے ہر جوڑ تے ہر نک تے ہر انگ تے انہوں نے میرے کریم نبی دی 7-7 8 زباناں تعریف لکھ چھڑی ہے۔ وہ تو لکھیا کہ حضرت آدم علیہ السلام نے پوچھا یا اللہ فرشتے میرا طواف کیوں کر رہے ہیں؟ فرمایا آدم اصل تیرا نہیں، تیرے وچ میں محمد دا نور رکھیا جی دی وجہ نہ تیرا فرشتے طواف کر رہے ہیں۔ آدم تیری پیشانی میں نے محمد کا نور رکھا ہے۔ اور قاضی صاحب دوسری بات یہ ہے کہ یہ جو ہے نا کندھے بین کتفیہ مکتوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور کی جو مور نبوت ہے وہ دونوں کندھوں کے درمیان ابری ہوئی تھی جیسے سیب نما، یہ شکل تھی اس کی، متبرک کتابوں میں یہ لکھا ہے۔ اور حضرت سیدنا عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو جمع کر کے حضور دی تعریفاں بیان کیتیاں۔ حضرت آدم علیہ السلام نے پوچھا یا اللہ فرشتے میرا طواف کیوں کر رہے ہیں؟ فرمایا آدم تیری پیشانی میں نے محمد کا نور رکھا ہے جس کا فرشتے طواف کر رہے ہیں۔ آدم عرض کرتا ہے یا اللہ میں دیکھنا چاہتا ہوں۔ انجیل برنباس اور انجیل کے لفظ ہیں، حضرت آدم علیہ السلام نے عرض کی آدم besought God seeing Lord grant me this writing open the nails of the finger my hand Muhammad is messenger of God then with featherly affection the fast mean kissed those will rebute his hand۔ اللہ کے نبی آدم علیہ السلام نے عرض کی یا اللہ this writing open the nails of the finger my hand، یہ جو نور میری پیشانی میں میرے ہاتھوں میں آئے تو میں آسانی سے دیکھ سکوں۔ اللہ نے کن کہہ کر یہ نور محمد کے دائیں انگوٹھے میں ظاہر کیا۔ یہ بریلویوں نے نہیں شروع کیا، یہ سنیوں نے شروع نہیں کیا، یہ احمد رضا خان نے شروع نہیں ہاتھ چومنے کیے، یہ سب سے پہلے تیرے میرے روحانی باپ آدم علیہ السلام نے محمد کے نور کو چوم کے آنکھوں پہ لگایا۔ Muhammad is messenger of God then with featherly affection the fast mean kissed those will rebute his hand۔ اللہ کے نبی آدم نے دونوں اپنے ہاتھ اٹھائے، انگوٹھے چوم کر آنکھوں پہ لگائے، اور اس کا ترجمہ پھر اردو کے شاعر نے کیا۔ حضرت آدم علیہ السلام نے نالے انگوٹھے چومے، نالے کملی والے دے نور نو چومیا تے نالے آکھیا نور ازلی چمک کے آ غائب اندھیرا ہو گیا، کملی والا آ گیا، تھا سویرا ہو گیا، نور ازلی چمک کے آ غائب اندھیرا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے سیکنڈ لاسٹ نبی حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم میں جمع کیتا، اور جڑا کام تسی کر رہے ہو اتنی میں دلیلہ دیواں تے بس طبیعت نساز ہے، زیادہ دیر میں نہیں آئے رہندا، بس آخری دلیل میں دین لگا حضور صلی اللہ علیہ وسلم دی عزت اور شان تے۔ حضرت عیسیٰ علیہ السلام جڑا میلاد اسی کر رہے ہیں اس نے نہیں شروع کیتا، ہر نبی نے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر اپنی امت وچ بیٹھ کے کیتا۔ 40,000 علماء دی روایت بھی موجود ہے، 70,000 حواریوں دی روایت بھی موجود ہے۔ آفت جی حضرت عیسیٰ علیہ السلام نے 70,000 اپنی امت دے عالم اکٹھے کر کے 10 فٹ آپ دا قد مبارک سی حضرت عیسیٰ علیہ السلام دا، اور 10 فٹ دی پہاڑی تے آپ اچھے کھڑے ہو گئے، کتنا بن گیا سفر؟ 20 فٹ اچھے کھڑے ہو کے حضور دا ذکر کر رہے ہیں، اور فرمایا لوگو میں جا رہا میرے تو بعد بڑی اچھی شان والا محمد مصطفیٰ آ رہا ہے، جڑی میرے تے کتاب نازل ہوئی ہے یہ نالوں بھی ود تے اچھی کتاب نازل ہوئے گی۔ جدوں وہ آ جائے میری شریعت چھڈ کے سونے محمد دے گیت گایو۔ انہاں پوچھا اللہ دے نبی آن والے دی نشانی کیے، دلیل کیے، او دا پتہ کیویں چلے گا؟ آ گیا تے آپ نے فرمایا کہ چاند دا وچکارلا حصہ
मां दा 10 चंद तू 20 चंद दे दरमियान कदी कदी ये देखना जदों चंद हरकत चाहे समझ लेना महबूब दुनिया ते तशरीफ ले आया है। अपनी बच्चियां नु दसना, अपनी कौम नु दसना, अपने औलाद नु दसना उन्हें कल्ला दे नबी की निशानी है। तो हजरत ईसा अलैहि सलाम ने फरमाया sleep to him in his boyhood and when he shall be grown up he shall take here in his hands the world। फरमाया माँ उसको लोरी देने के लिए पगुड़े में सुलाएगी। हजरत ईसा अलैहि सलाम मेरे मोहम्मद मुस्तफा की शान बयान कर रहे हैं। फरमाया sleep to him in his boyhood and when he shall be grown up he shall take here in his hands the world। फरमाया उसका हाथ आसमान की तरफ उठेगा, जिस तरफ मोहम्मद की उंगली का इशारा जाएगा अरश का चांद भी मोहम्मद की उंगली से खेलता हुआ नजर आएगा। ईसाइयों की किताबों में मोहम्मद मुस्तफा का बचपन लिखा हुआ है और हजूर के मिलाद की बात हो रही है। हम मिलाद मनाएं तो फतवे शुरू हो जाते हैं। किस्मत वाले हैं जो मेरे मुस्तफा का मिलाद मनाते हैं। असी तो हर वेले याने केडा सोना रब सोने नो बनाया ते सोने दे मान टूट गए। केडा सोना रब सोने नो बनाया ते सोने दे मान टूट गए। रोंदे हबशीलों गल नल लाया ते सोने दे मान टूट गए। मुखड़े ते यासीन दा सेहरा वेख के ओदा नूरी चेहरा चल टुट के सी कदम च आया ते सोने दे मान टुट गए। केडा सोना रब सोने नो बनाया ते सोने दे मान। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सिफात, हुजूर सल्लम दा जिक्र खैर। हजरत सुलेमान अलैहिस्सलाम नु एक दिन आसिफ बिन बरखिया ने पूछा जेड़ा आप दा वजीर सी कि ए तुसी जदों इस तरह अपना तख्त लांदे हो ते 2-2.5 घंटे दी आप दी महफिल हुंदी ते आप इस तरह हवा विच ना इंज हाथ करदे सन 1-2 मरतबा इंज ते जिन परिंद इंसान सब कुछ आप दे हाजिर एकदम। तो आसिफ बिन बरखिया ने पूछा कि अल्लाह दे पैगंबर तुहाडे हाथ च की कमाल है? आप दे अंगूठी दे विच एक नग सी कान नक्श खतम सुलेमान बिन दाऊद ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। आपने अपनी अंगूठी दे नग नु मुखातब करके फरमाया ये जो बरकतें मुझे अल्लाह ने अता की हैं वो इस नग में मोहम्मद का नाम जड़ा हुआ है जिसकी वजह से हर चीज अल्लाह ने मेरे ताबे फरमा कर दी है। तो हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सिफात, हुजूर सल्लम दी शाना, मेरे करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा जिक्र खैर ए अल्लाह ताला उन्हों ही अता करदा है जिदे ते मेरा रब राजी होए, जिदे ते मेरे रब दी अता होए। शाह अब्दुल रहीम रहमतुल्लाह अलैह दी कैफियत ऐसी कि आप एक मरतबा नकात ऐसी आई, कमजोरी ऐसी आई, रिज़्क़ विच कमी ऐसी आई कि आप हर साल बेहतरीन खाना हजूर दे गुलामां नूं देंदे सन। एक मरतबा को ऐसा वक्त आया कि वो आप वो खाने शाने बकरे या दुम्बे ज़बा ना कीते, जानवर ज़बा ना कीते, आपने चने लै ले भुजे हुए। बड़ी मशहूर रिवायत है, भुजे चने लैके तहज्जुद वेले हजूर दे गुलामां नूं हजूर दा मिलाद पढ़ के तकसीम कर रहे हैं। तकसीम करके फिर रोए कि अज हजूर दे गुलामां नूं मैं खाने अच्छे नहीं दे सकिया। जदों रोए ना तो रोंदियां रोंदियां ऊँग आ गई, अख लगी तो कमली वाले दी ज़ियारत नसीब हो गई। हजूर दी ज़ियारत नसीब हुई तो कमली वाले ने सिर ते हाथ रखा। फरमाया अब्दुल रहीम क्यों रो रहे हैं बेटा? अर्ज की सोने आज मिलाद की खुशी पूरी नहीं हुई, आज गुरबत ने मेरा हाल किया कि मैं तुहाडे नां ते अच्छा लंगर नहीं पका सकिया। मेरे करीम नबी फरमाओ वेख ना मैं अपने गुलामां विच तेरे तू चने इत्थे पसंद कीते मैं अपने गुलामां नूं आप चने तकसीम कर दिया वा। तो मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह जिस हद तक हो सके तोहफे दियो। मैं हाफिज इमरान साहब दा बड़ा मशकूर हां जिन्हें तुहाडी ज़ियारत दा मौका बख्शिया। अल्लाह पाक अपने हबीब दे सदके साडे बुजुर्ग पीर मोहम्मद इत्थे ही ने, चलो तबीयत भी नसाज हो जाती। अल्लाह ताला उन्हां दी जिंदगी दराज फरमाए, अम्मा टुर गई अब्बे दा साया तुहाडे सिरां ते कायम रखे। जिन्हां दे वालिदैन जिंदा ने अज भी मैं हदीस पाक पढ़ी है, हजूर सल्लम मिंबर ते चढ़े तो हजूर सल्लम ने 3 मरतबा इरशाद फरमाया आमीन आमीन आमीन। साहबा पूछे या रसूल अल्लाह 3 बारी आमीन करन दी वजह की है? फरमाया जदों मैं मिंबर ते पहली ते पौड़ी ते पैर रखिया ते जबरील आए उस अर्ज कीती सोहणिया जिन्ने अपने वालिदैन नूं दोवां विचों एक नूं भी नाराज कर लिया वो हलाक हो गया। मैं आख्या आमीन। दूजी बारी जिन्हें तुहाडा नां सुनिया ते फिर तुहाडे ते दरूद ना पढ़िया वो हलाक हो गया।
میں آکھیا آمین. پھر تیسری فرمایا جن نے روزیاں دا چن پایا روزے نہ رکھے وہ ہلاک ہو گیا. ہن جبریل دعا کرے حضور آمین کرن. پھر دا مطلب ہے کہ جدے تے ماں یا پیو چوں ایک بھی ناراض ہوئے تے بندہ حج عمرے بھی کرے تے قبول ہوندے نہیں. ایک بزرگ گزرے نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری ہند الولی عاشق رسول حضور دے بڑے سچے عاشق. او عمرے تے گئے یا حج کرن گئے تے آپ نے ویکھیا کہ جوان نو تاڑا مار کے پیا روے. خواجہ معین الدین چشتی اجمیری نے اس نوجوان نو ڈک کے پوچھیا تیرے رون دی وجہ کی ہے؟ خواجہ صاحب نے جدو اتنی پوچھی تو بندہ پھٹ کے رویا. وہ کہ بابا جی میرے کو غلطی ہو گئی, میرے کو خطا. بیٹھ واقعہ سنو بس. فرمایا میرے کو بابا جی غلطی ہو گئی. کیڑی؟ انہاں کہا جی روزیاں دا مہینہ میری ماں نے میں اٹھایا روزہ رکھ میں انکار کیتا. دوجی رات پھر ماں نے اٹھایا میں انکار کیتا. تیسری رات ماں نے غصے نال میرا کمبل کھچ لیا. میں غصے نہ اٹھیا. ماں تندور تے روٹی لا رہی. میں ماں نو دھکا دیتا. ماں تندور جا پئی. ماں دیاں چیخاں جی بھی میرے کان وچ نے. حضور میں پریشان ہاں. میں آب زمزم نال وضو کرنا. میں حرم شریف دا 2 سال تو طواف کر رہا پر ایک کوئی آواز آندی ہے لا لبیک جا چلا جا تیری ماں ناراض ہے کعبے والا راضی کوئی نہیں. حضور میں پریشان ہاں پتہ نہیں میرے نال کی گزر رہی ہے. میں کعبے وچ آ کے رب نو راضی کر رہا تے نہیں. آپ نے دے کندھے تے ہاتھ رکھیا اونوں سہارا دیتا. فرمایا چلیا تے 100 سال 70 سال بھی تو کعبے دا دیدار کریں اگر ماں ناراض ہے تے کعبے والا راضی نہیں ہونا. اگر ماں ناراض ہے تے کعبے والا راضی کوئی نہیں ہونا. چلا جا واپس. حضور مینوں کنے ہن سنبھالنا ہے پتہ نہیں ماں زندہ کہ مر گئی. آپ نے پھر دسیا اگر ماں مر گئی ہوئی تے قبر تے ٹر جائیں. چلیا پیراں والے پاسے کھلو کے ایک واری ماں نو سد تے ماری تے ماں نو جتنا پڑھ کے دے سکیں ایک واری جانا تیرا کام ہے. ماں قبر وچ بھی تیرا بیڑا پار کر دے گی. حضور اگر زندہ ہوئے تو فرمایا زندہ ہوئے تے ادھی رات دے ویلے دنیا ستی ہوئے تو ماں دے بوئے تے ٹر جائیں. دستک دینی بولی نہ تیرے دروازے تے دستک تو تیری ماں تڑپ کے آکھے گی بسم اللہ کرا میرا بچھڑیا لال آ گیا. ایک بار انہیں آکھے خواجہ صاحب مہربانی کرو اے شفقت کرو میری زندگی دا سوال ہے میرے نال چلو تھوڑا ماں ناراض ہوئے راضی ہوئے تے کسے طریقے تسی مینوں دستے جاؤ تو میں کردا جاواں. اللہ اکبر کبیرہ. خواجہ ہند الولی خواجہ معین الدین چشتی اجمیری جی نے داتا صاحب دے پیراں والے پاسے بیٹھ کے چلا کیتا ہے اور لکھیا شیر گنج بخش فیض عالم مد کرے نور خدا نا کسارا پیر کامل کاملا را رہنما. خواجہ ہند الولی نال آ گئے. ادھی رات دا ویلا ہے پتہ لگا ماں زندہ ہے. جدو ماں دے دروازے تے دستک دیتی اجے بولیا نہیں بابا جی اجے بول کے نہیں آکھیا میں آیا ہاں. آواز آئی پترا میں صدقے جاواں میں واری جاواں میرا بچھڑیا لال آیا ہے. 2 سالہ دا پتر بچھڑے آیا پر حضرات ماں تندور چ ڈگن دی وجہ دے نال ماں دی اکھاں دی بینائی ٹر گئی. ماں نبینی ہو گئی. ماں نے دروازہ کھولیا پتر نو سینے لا لیا. ماں نو اپنے دکھ بھول گئے. پتر بچھڑیا مل گیا. میرے جوان بچیو جتنے بھی بیٹھے ہو میرے ہتھاں وال ویکھو. ماں باپ بڑھڑے ہو جان کدی اچا نہ بولیا کرو کدی انہاں نو جھڑکیا نہ کرو. فم ولا تنغرہما وقل لہما قولا کریما. اللہ دیو بندیو بڑھڑے ماں پیو ہو جان اپنیاں نیکیاں ضائع نہ کر بیو. چند لمحے ماں پیو دے پیراں چ بہ کے انہاں دی خدمت کر لیو. ایک واری ماں نو راضی تو کر لویں کعبے والا راضی ہو جائے گا. جدوں ماں دے سینے نال نوجوان لگا اپنے ماں نو دکھ بھول گئے. میاں صاحب فرماندے نے ماواں دے دل نرم غلابوں تے کدی نہ سان جدائی. پتراں دیو ہر عیب چھپاو تے کدی نہ کرن برا آئی. خواجہ صاحب دے نال آ گیا ماں نو راضی کر لیا. چند دن گزرے ماں نو راضی کرن تو بعد آندا اما اجازت دیویں آ ایک واری میں کعبے دوبارہ جاواں. جڑی آواز مینوں 2 سال آندی رہی ہے ماں ناراض رب راضی کوئی نہیں. ہن ایک واری پتہ کر کے آواں. جدوں ماں دی اجازت لے لئی ماں نو راضی کر کے گھروں ٹریا ہے. گھوڑے تے بیٹھا ہے. تھوڑا جہا حافظ جی سفر کیتا ہے واپس آ گیا ہے. ماں دے پیراں وچ آ کے رون لگ پیا. آکھیا پترا قافلہ آیا ہے نال کیوں نہیں گیا؟ آکھیا اماں تیرا بھلا ہوے تو راضی ہو گئی ہے. جڑی آواز کعبے وچ اوندی آئی وہ آواز ہن ایتھے آ گئی ہے. آواز ہونے آئی ہے جا تیرے تے ماں راضی ہو گئی ہے کعبے والا بھی راضی ہو گیا ہے.
اس واسطے میرے بچیو اج ماں پیو سامنے بیٹھا ہوئے پتراں نو کوئی چنگی گل کر دے پتراں نو ماڑی نہیں لگدی اگوں ماں پیو نو گالاں کڈنے پتر شروع کر دے نے ماں پیو دے پیراں وچ بیٹھ کے چند گھڑیاں ماں پیو دے پیر کھٹ لیا کر 10 سال پیر دے پیر کھٹدا رہو تیری دعا قبول نہیں ہوندی ایک واری بڈھڑی ماں یا پیو دے پیراں وچ بیٹھ کے ماں کو دعا کرا رب دعا بھی قبول کرے گا رب بیڑے بھی پار فرما دے حضرات میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی غلامی والدین دی رازگی اے اللہ تعالیٰ نے اس بندے تے بڑا خاص انعام عطا فرمایا ہے بابا جی کئی سوال اٹھے ہون کے ذہن وچ آج میری ماں ہوندی تے قاری صاحب نے اج ماں دیاں شاناں بیان کیتیاں نے پیو دیاں شاناں بیان کیتیاں جدے ماں پیو ٹر گئے انہوں نے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پوچھیا حضور نے فرمایا جدے والدین ایمان دی حالت وچ ٹر جان وہ جمعرات نو یا جمعے والے دن اپنے ماں پیو دے قبر تے جا کے قرآن پڑھ کے تحفہ دین اللہ تعالیٰ قیامت والے دن انہاں دے قبراں دے جڑے ثواب ہونے نا وہ پہاڑاں دی طرح اللہ انہاں دے پیش کرے گا اپنی بخشش دا وسیلہ بھی بنے گا آخری اے گل جڑی حق چار یار مدرسہ ہے اے دیتے ایک حدیث پاک سنا کے تے میں فیوز و برکات واسطے اجازت لین لگا حافظ صاحب دی درینہ خواہش کیونکہ میرے ملین دے حساب نال ٹک ٹاک تے عظمت والدین تے جڑے میرے کلپ نے ڈولی دے وہ حافظ صاحب بھی سنے بچیاں نے بھی سنیا بچہ نمان بھی دس رہا سی جیسی روز سننے تو بس طبیعت ناساز دی وجہ دے نال اے فیل تو نہیں کر رہے بھی وہ بندہ ہے ہی نہ جنوں اساں سدیا مسئلہ بن جاندا بڑا دلی افسوس حضور آج میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم قاری صاحب میاں جی راو پورا اے تھوڑا جہا ذرا اج میں حدیث پڑھنے تے تسی آئے ہو ذرا اے کلیجہ ٹھر جائے چشتی صاحب بڑی کمال دی حدیث ہے سینہ ٹھر جانا اے تھنک پرا منہ کرو بیٹھ جا اے انجنا مدینے دی گلی ابن اساکر نے بڑی محنت کی تھی کمال کر 80 جلداں چ کتاب لکھی ہے پر موتی پروچ آج حضور صلی اللہ علیہ وسلم نے نا جی ابو بکر دے ہاتھ وچ ہاتھ پایا ہے انج عمر پاک دے ہاتھ وچ ہاتھ پایا ہے میرے کریم نبی آ رہے ہیں چلدیاں مدینے دی جدو گلی آئی چوک آیا نا تے صحابہ چار چفیرے نکلے گلیاں چ ویکھیا بھئی آج منظر بڑا سونا ہے آج جنڈی بہوں سرکار نے سونی پائی ہے حضور انج کر کے نا جی کملی والے نے نا ابو بکر دا ہاتھ پھڑیا بلا تمسیک و تمثیل یہ سمجھانے کے لیے فقط میں یہ مثال پیش کر رہا ہوں حضور نے انج کر کے ابو بکر دا ہاتھ چکیا انج عمر دا ہاتھ چکیا تے نالے آواز دیتی پھر صحابہ اس منظر نو یاد رکھنا ہاں قضا نبعث یوم القیامہ جویں اج جوڑی نال آئی ہے حشر دے دیہاڑے بھی جوڑی ایویں نال آئے گی انا اول من تنشقہ القبر ثم ابو بکر ثم عمر فرمایا حشر دے دن پہلے میری قبر کھلے گی پھر میرے یار صدیق دی پھر میرے یار فاروق دی قبر کھلے گی جیڑا انہاں نال پیار کرے گا میں محمد بھی انہاں نال پیار کراں گا پھر حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے غلاموں حوض کوثر پہ یہ دونوں میرے ساتھ آئیں گے ادھر سے علی اور عثمان آ جائیں گے یہ چاروں میرے یار حوض کوثر پہ کھڑے ہوں گے جس پہ علی راضی ہوگا عمر اس کو پانی دے گا جس پہ عمر راضی ہوگا علی اس کو پانی کا پیالہ دے گا ان چاروں میں جو فرق محسوس کرے گا ان میں سے ایک کی بھی بے ادبی کرنے والا ہوگا نہ اس پہ خدا راضی ہوگا نہ مصطفیٰ راضی ہوگا یہ میرے نبی نے سند دی ہے اور پھر حضرت بہت بڑا اعتراض جڑا میں پردہ کئیاں دوستاں دے دنوں تھپیا ہے حضور صلی اللہ علیہ وسلم کا جنازہ نہیں ہوا حضور صلی اللہ علیہ وسلم کا جنازہ کسی نے نہیں پڑھایا جنازے پڑھے جاتے ہیں بخشش کے لیے دعائیں کی جاتی ہیں جو خود نبی ہو اسے بخشش کی دعاؤں کی ضرورت نہیں ہے حضور جس کمرے میں مدفن ہیں جس کمرے میں حضور مدفن ہیں وہ کمرہ پتہ کیا تھا کس کا تھا مومنوں کی ماں اما عائشہ صدیقہ کا حجرہ تھا جو آج بھی روزہ رسول بنا ہوا ہے وہ گنبد خضرا جس کو دیکھنے سے منظر قبری وجبت لہو شفاعتی کا ٹائٹل ملتا ہے حضور فرماتے ہیں جس نے میری قبر کی زیارت کی اس پر میری شفاعت واجب ہو گئی اور چلے او جڑا ایک بار نبی دا روضہ ویکھے اللہ دا بیڑا پار کر چھڑ جاتا جڑے 1400 سال تو ستے ہی مصطفیٰ دے نال انہاں دی کی شان ہو گئی ہاں جی اور 14 کتاب ہے نہج البلاغہ مفتی قبلہ جعفر حسین نے لکھی ہے صفحہ نمبر 643 دیکھتے
دوسرے گھر دی کتاب ہے ساڈی نہیں ہے وہ تے لکھیا انه یا یان القوم الذين بايعوا ابا بکر وعمر وعثمان على ما بايعوهم عليه، فرمایا جن لوگوں نے ابو بکر عمر عثمان کی بیعت کی انہی لوگوں نے میں علی کی بیعت کی جو ان تینوں کا کچھ نہیں لگتا میں علی کا بھی کچھ نہیں لگتا۔ ہاں جی لو جی بس آخر تے میں ڈولی پڑھن لگا جڑی میرے قبلہ حافظ صاحب نے حکم دیتا ہے وہ دو تین اشعار پڑھ کے تے میں اجازت لینی ہے۔ اللہ پاک اپنے حبیب دے صدقے جنہ دے والدین ٹر گئے اللہ انہاں دی کامل بخشش فرمائے، جنہ دے زندہ نے اللہ انہاں دے پیراں چ بیٹھ کے انہاں دیاں دعاواں لٹن دی توفیق عطا فرمائے۔ میں چند تھوڑا عرصہ پہلے اے واسو ہے نا سات سرے دے نال اتھے میں کچھ 3-4 سال قبل نہ تقریر واسطے آیا، اٹلی کوئی حادثہ پیش آیا فیکٹری وچ، اتھے 2 نوجوان ڈیتھ ہو گئی اکو کر دے تائے چاچے دے، مینوں نہ بلایا کتے نیٹ تو ہی نہ سنیا، میں گیا تے میں جدو گھر داخل ہویا نا 40واں سی گال بنی یا 10واں مینوں یاد نہیں جدو نہ مینوں بلایا کوئی 10-12 دن بعد انہاں دی ڈیڈ باڈیاں آئیں، میں جدو اندر داخل ہویا نا قبلہ کیفیت ایسی کہ وہ پتر دی ماں جڑی سی نا منجی دے اتے پرفیوم بھی پے جتیاں بھی پئیاں ہیاں کپڑے بھی پے بال بکھرے آنسواں دیاں برساتاں تے کدی پتر دے کپڑے چمدی پئی کدی پتر دے جتیاں چمدی پئی کدی پتر دے پرفیوم چمدی پئی ہسدی پئی تو نہ گلاں پہ کردی۔ میں پوچھیا یار مائی نو کی یہ کون ہے؟ وہ دی ڈیکر نکلی دسن والے دی انہیں کیا یہ ہوئی بد نصیب ماں جنہیں پتر دی لاش ہوندیاں ویکھیے، جدوں دی لاش پتر دی جلی ویکھیے ماں دیاں نیندراں اڑ گئیاں۔ کچھ عرصہ پہلے میں سرگودے دا علاقہ ہے غالباً چریوٹے چن ضلع چ کانڈی واڑ اتنے میں قبرستان نا اتنے بھی جوڑی ایکسیڈنٹ نال فوت ہوئی، مینوں نے ڈولی واسطے سدیا تے جدوں اٹھیا نا بندہ تے لک تے ہاتھ دھر کے تے ڈیکر نکلی تے میرے پیراں چ آ کے ہاں جی میں بیٹھا کرسی تے تے گوڈیاں تے سر لا کے آندا ہے مولوی صاحب کو تویز دے دا دے ہو گیا نیندر نہیں پئی۔ میں کہ چاچا کیوں نہیں نیندر پئی؟ اب نال والے بندے دسیا یہ دی جوڑی پتراں دی ٹری ہے کاری صاحب اج 10 دن ہو گئے نا اج 11ویں دا ختم ہے۔ میں کہ بابا اے نیندراں ہن قسمت نال اونیاں جن دی جوڑی پتراں دی ٹر جاوے پھر کرو نیندراں تے اڑ جاندیاں نا۔ حضرات ماں پیو دے زخم ہو جاندے دلاں دے اندر۔ میرے امام زین العابدین دے کول فیصلہ آیا کسی آکھیا جی اونٹھنی میری ہے، دوجا آندا اونٹھنی میری ہے، انہاں کو کوئی نشانی دسو نا کیا جی اے جڑی اونٹھنی ہے نا اے دا بچہ چھوٹا ہوندا ہی مر گیا تے اونٹھنی میری ہے۔ امام زین العابدین نے فرمایا جا اونٹھنی تو لے جا جدو اونٹھنی ذبح کریں تو مینوں دسی۔ انہاں کہ جی حکمت آپ نے فرمایا اگر دی اونٹھنی دے دل دے اندر یہ جگر دے اندر سوراخ ہویا تو پھر اونٹھنی تیری ہے، اے جھوٹ بولدا ہے۔ کچھ عرصے تو بعد اونٹھنی بیمار ہوئی، امام زین العابدین کو فیصلہ آیا تو انہاں دسیا انہوں بھی بلایا اونٹھنی ذبح کر دیتی۔ میں آ جڑا امام دے پتر حسین دے پتر فیصلہ کیتا سن ویکھیا تو جگر دے اندر سوراخ سی، پر انہاں پوچھیا حضور سوراخ کادا ہے؟ تے فرمایا جدوں ماں دے سامنے بچے مر جان نا ماواں دے کلیجے پھٹ جاندے نے، ماواں دے کلیجے جڑے نا وہ بکھر جاندے نے جن دے سامنے اولاد ٹر جائے۔ حضرات اے دنیا دا ایک مزاج اصول ہے جڑا آیا نے جانا ہے کلو نفس ذائقۃ الموت، ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ہے۔ خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ بندیا تیری زندگی اور موت اس واسطے بنائی ہے تیرے عملاں دا پتہ لگ جائے۔ او جنے او زندگی 4 دیہاڑے دی ہے، او پتہ نہیں کدوں مک جانی ہے۔ انج دی گزارا ہوئے جدوں جاویں تے گلیاں دے ککھ بھی تیرے واسطے رون کے حضور دا عاشق چلیا ہے، حضور دا غلام چلیا ہے۔ نہ کہ ربیت ہوئے نہ کہ کیفیت ہوئے کہ جناب چنگا ہویا مگروں لت گیا ہے، انج دا بن کے جا قبر وچ جائیں تے زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ میرے بھائیو آپ جی تسی کتنی دیر ہوئے تھے پاکستان؟ 20-25 دن آئے ہو۔ میری تقریر آج کوئی نہیں، اے ادھار ہے، کوئی تساں بندیاں نہیں دسنا، کوئی پنڈ روڑا نہیں پینا، کوئی لوکاں نہیں دسنا، صرف اعلان کرانا ہے۔ میں ڈائری تو ویکھاں گا جا کے جیڑا میرا دن خالی ہویا میں تانوں دسنا ٹائم میں تقریر تانوں انشاءاللہ بغیر روٹی کھان تو بغیر ساؤنڈ تو 1.25 گھنٹہ تقریر سنا کے جانی انشاءاللہ۔ آج میری اپنی طبیعت جڑی وہ نساز مینوں 18 سال وچ میرے نال اس طرح کدی نہیں ہویا۔ 18 سال ہو گئے مینوں حضور دا ذکر کردے ہیں، جمعے دے وچ ہی نہ بس یہ نظر جڑی ہے نا بار حق کے لگ جاندی۔ اج ہی انج ہویا ہے، 18 سالاں وچ میرے نال اس طرح کیفیت بنی ہے اور میرے بذات خود نہیں پتہ کی ہویا۔ چلو بہرحال انشاءاللہ میں ویکھاں گا ڈائری ٹائم جڑا ویلا ہویا میں انشاءاللہ دی تانوں تقریر سنا کے کرنا پاکستان تو انشاءاللہ۔ میں ہن بھی میری ڈائری تے سپین دے جڑے نا 9 ٹائم لکھے نے، سپین تو جڑے منڈیاں ٹائم لے اے تواڈے گرد و نواح دے پنجاب دے پاکستان تے میں ڈولی دے 2 شعر جڑی تواڈی درینہ خواہش ہے وہ پڑھنا تے اجازت لینا۔ ٹر جانا ہے اوے لوکو ٹر جانا ہے تماشے والڑ نے آ میلا بھریا بھرایا رہ جانا ہے
तू ते बुलबुला एक पानी दा आ मेरे वेंदिया वेंदिया ढह जाने किते बंगले किते माड़ियां ने किते संगतां ते किते यारियां ने जदों मौत ने वाजा मारियां ने आ सब धरिया धराया रह जाने टुर जाना है रौनकां वालड़ ने आ मेला लगिया लगाया रह जाने किते जंजा किते डोले ने किते गुडियां ते किते पटोले ने डोली वाले डोली नो ले जाना आ मेल बैठा बिठाया रह जाने डोली वाले डोली नो ले जाना मेल बैठा बिठाया रह जाने मेरे वीरों में उस डोली दी गल पिया करना वा जेड़े वीर वीरां दी जनाजे वाली डोली चाह के कब्रस्तान ले जांदे ने पुत्र मां दी जनाजे वाली डोली चाह के कब्रस्तान ले जांदे ने भैणां वीरां दियां डोलियां टोर के कंबलियां हो जांदियां ने जदों हाफिज साहब होरां ने मां दी जनाजे वाली डोली टोरी होवेगी जदों भरावां ने मां दी जनाजे वाली डोली टोरी होवेगी फिर सारियां रल के आख्या होएगा ले अम्मा हवाले रब दे ते मिल ले जांदी वारी इस मिलने नू याद करे सा ते रोसा उमरा सारी मेरा वीर बड़ियां डाडियां डोलियां टुरनियां आउंदियां ने जदों मां दी डोली टुरन दा टाइम हुंदा है एक ऐलान हुंदा रुक जाओ तियां आखिरी वार मां दा मुंह वेखण आईयां ने फिर तियां मां दी जनाजे वाली डोली टुरदियां ने मां मरे ते पेके मुकदे वीर मरण वेड़ा वेला मावा मरण मोहम्मद बख्शा उजड़ जांदा जे मेला बस मेरे वीर मैं चकोड़ा शरीफ अख 4 यार मदरसे अपनी तकरीर दा इख्तिताम करदे आया गल मुकावा हजरत जी किसे एक डोली वेखी किसे 2 जनाजे वालियां डोलियां वेखियां किसे 4-10 जनाजे वेखे पर एडी डाडी डोली किसे नहीं वेखी जिवें करबला विच हुसैन दी धी सैयदा सकीना ने वेखी है जिवें करबला विच इमाम ज़ैनुल आबिदीन ने अपने बाप हुसैन दी नेज़े ते डोली वेखी है बड़ियां डाडियां डोलियां कायनात च टुरियां पर चकोड़े आलिओ एडी डाडी डोली किसे नहीं वेखी जिवें करबला विच हुसैन दी भैन सैयदा ज़ैनब ने वेखियां ने गल मुकदी मुकावा तत्ती सीख ते मक्खण पकाउणा बड़ा ही डाडा औखा काम है बचड़े को हा के दीन बचाउणा मेरे पीर हुसैन दा लाल कुहा के दीन बचाउणा मेरे पीर हुसैन दा काम है कदर औलाद दी मां पियो जाने की जाने लोग बिगाना कदर हुसैन दी मां ज़हरा जाने या जाने हुसैन दा नाना दुआ है कि अल्लाह करीम अपने महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सदके मेरी थोड़ी सब दी कावश हाज़री नू कबूल फरमाए फिर एक मरतबा पीर मुहम्मद दे पुत्रां वास्ते मुबारकबाद पेश करना कुना इतना सोना मेरे करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा जिक्र खैर कीता और इतना हजूर दे गुलामों ने इकट्ठियां कीता बिलखसूस इस मदरसे च कुरान पढ़ाने वाले आशिक रसूल उस्ताद कराम मोहतमिम तो लैके अदने बच्चियां तक अल्लाह अपने हबीब दा सदका सब दी कावश हाज़री नू कबूल फरमाए जितने जोगे सा जिस
دل میں سکنے سے حضور صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر کیتا سنیا اللہ زہرا دے پتراں دا صدقہ دی کاوش نو قبول فرمائے اللہ تعالی حافظ عمران صاحب تو اس کاوش نو قبول فرمائے انشاءاللہ میں ضرور انشاءاللہ رضی تے وقت دیاں گا ضرور کسی ٹائم آ کے حضور دا ذکر کراں گا اللہ پاک میری تھوڑی سب دی کاوش قبول فرمائے آمین و مان حضور دعا فرمائے کوری علام شریف کل شریف اور درو شریف بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد عبدک و رسولک و صلی علی المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات استغفر اللہ ربی من کل ذنب اذنبته عمدا او خطا سرا او علانیۃ واتوب الیہ من الذنب الذی اعلم ومن الذنب الذی لا اعلم انک انت علام الغیوب وستار العیوب وغفار الذنوب ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم الہ العالمین اس محفل پاک نو اپنی بارگاہ دے وچ قبول فرما حاضرین دے واسطے محفل دا اہتمام کرنے والیاں واسطے سب دے واسطے یا اللہ اس نو ذریعہ نجات بنا الہ العالمین حافظ محمد عمران صاحب انہاں دی والدہ مرحومہ یا اللہ اس ساری محفل پاک تلاوت قرآن مجید نعت خوانی اللہ کے بیانات تک ماشاءاللہ حضرت مولانا نے خوبصورت بیان فرمایا الہ العالمین اس ساری محفل پاک دا ثواب حافظ محمد عمران صاحب دی والدہ مرحومہ نو اصال ثواب کرنے قبول فرما مرحومہ دی بخشش فرما کے قبر و حشر دی منازل نو آسان فرما الہ العالمین ساڑھے سب دے جتنے لواحقین کسی دی ماں یا باپ یا دونوں یا لواحقین وچوں جتنے افراد اس دارہ فانی تو چلے گئے یا اللہ سب دی بخشش فرما اے اللہ حضور دی ساری امت دی بخشش فرما یا اللہ سرکار دی ساری امت تے رحم فرما الہ العالمین سرکار دی ساری امت دی اصلاح فرما یا اللہ اس محفل پاک نو اپنی بارگاہ دے اندر قبول فرما جتنے بھی حاضرین موجود ہیں نیک دلی ارادے اور نیک دلی مراداں اور نیک دلی دعاواں الہ العالمین اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہم انکا عفو تحب العفو فاعف عنا یا غفور یا غفور یا کریم ربنا تقبل منا انك انت السميع العليم وارنا مناسكنا وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على حبيبه محمد وعلى آله واصحابه اجمعين برحمتك يا ارحم